جاتے پارے پارے، سید نے جگر پارے دے کر بچا لیے ہیں، سید نے کربلا میں وعدے نبھا دیے۔ گونج پہ جے سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں، دین محمدی کے گلشن کھلا دیے ہیں، سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں۔ 9 محرم الحرام نو قریب کسی دا نا ڈیرا سی، تقریباً 3 کلومیٹر دے فاصلے تے کسی دا ڈیرا سی، اوتھے ایک شادی ہوئی۔ شادی ہوئی، منڈے دا نام سی واہب۔ صبح فجر دی نماز پڑھ کے آیا نا گھر تے ماں ویڑے چ بیٹھی ہے تے رو رہی ہے۔ بڑا پریشان ہویا کہ نوواں تنگ تے کردیاں نے سساں نو، پر یہ کی گل ہوئی ہے؟ ہجے تے پہلی رات ہوئی ہے انہوں آئی نو تے ہنے میری ماں رو رہی ہے۔ کہنے لگا امی خیر ہے، تو رو رہی ہے؟ نہیں پتر کوئی گل نہیں۔ نہیں امی کوئی تے گل ہے نا، اے تیری نو تے نہیں تینوں کچھ آکھیا؟ نہیں پتر انہیں کی آکھنا بیچاری نے؟ نہیں پتر کچھ تے گل ہے۔ ماں دیاں ہچکیاں بند گئیاں۔ ماں کہنے لگی پتر تیرے کولو کچھ منگنا چاہنی ہے۔ عرض کی امی جی جان بھی منگے ماواں تو جان بھی قربان ہے۔ فرمایا پھر میں چاہنی ہاں میرے تو نہیں، علی دے لال تو جان قربان کر دے۔ نبی پاک علیہ السلام دا نور نظر کربلا دی سرزمین تے آیا ہے۔ مینوں رات ہی پتہ لگا ہے انہاں نال لوکاں بے وفائی کیتی، جنہاں خط پائے انہاں قتل کرن دا منصوبہ بنایا ہے۔ جے میرا پتر ہے جا میرے امام تو اپنی جان قربان کر دے۔ بیوی نو نال لیا، بیوی کہن لگی میں انہاں دی خدمت کر کے، انہاں دی خواتین دی خدمت کر کے زندگی بسر کر لانگی۔ ماں وی نال ٹر پئی۔ 10 محرم الحرام دا دن ہے، اج دا دن ہے۔ حسین پاک فجر دی نماز پڑھن تو بعد لوکاں نو نصیحت فرما رہے نے، واضح نصیحت فرما رہے نے۔ ادھر مائی بھی آ گئی اپنی نو نو تے پتر نو لے کے، آ کے قدمی ڈگی، عرض کر دی سونیا اسی غریبڑے، سونیا اسی نمانے، سونیا اسی تیری میزبانی دا حق بھی نہیں رکھ دے، اسی بڑے تھلے ماڑے لوکاں، پر سونیا دین نو تحفہ دے کوئی نہیں، ایک جوان پتر میری سلطان ہے، سونیا انو قدمی لال ہے، انو اپنے سینے نہ لا کے اپنے قدمہ تو قربان فرما لے۔ حضرت امام علی مقام نے حضرت وہب نو سینے نہ لایا، میدان وال رخصت کیتا۔ پہلا شہید حضرت وہب بن قلبی، میدان کربلا دیا سب تو پہلا شہید۔ حضرت وہب قلبی دی شہادت تو بعد دیگر شہادتاں، حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے پتیجے پانجے سب قربان ہوئے۔ مکمل بیان نہیں کر سکتے، کیوں کہ تسا تے صرف سننا ہے تے جنہیں بولنا ہے اندے دل چو گل اٹھ کے دماغ تک پہنچنی ہے، پھر زبان تے ہونی ہے، تے ایتھوں لے کے ایتھے تک دا سفر نہیں طے ہوندا تے زبان تک کیویں آوے بات۔ لیکن ایک گل کرنی چاہواں گا، لوگ آندے نے حسین پاک ترلے مارے، لوکاں دی منتاں کیتیاں میرے پتر نو پانی پلا دو، ایسی کوئی بات نہیں۔ حسین پاک مجبور نہیں سی، حسین پاک او دی رضا تے راضی سی۔ اکھاں چانسو ضرور سن، پر حسین پاک کوئی شکوہ نہیں کیتا مالک دا، حسین پاک کوئی آہو پکار یا باویلا نہیں کیتا۔ کیوں؟ جنہ پیچھے دعاواں اللہ دے محبوب دیاں نے، اللہ دے محبوب دیاں دعاواں نے۔ اپنے پتیجیاں دیاں لاشاں چک کے لے کے آئے تے آسمان وال منہ کر کے یہ عرض کیتی مالکا جی میں تو راضی ہوں میں حسین راضی۔ اپنے پتران دیاں لاشاں لے کے آئے، پھر عرض کیتی مالکا جی میں تو راضی ہوں میں حسین راضی۔ بولے حسین مولا تیری رضا کی خاطر، بولے حسین مولا تیری رضا کی خاطر، ایک ایک کر کے میں نے
ہیرے لٹا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں. اللہ فرماتا ہے محبوب اقربا نال پیار کرو. آخری بات کر کے اجازت چاہنا، ذرا دیکھو تے صحیح کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خان وادے دا انہاں شہزادیاں نال کنا پیار ہے. کربلا تو بعد ایک قافلہ کربلا چو کوفے تک پہنچیا. کوفے تو دمشق، ابن عساکر لکھتا ہے کہ دمشق دا بازار ہے. ایک قافلہ آ کے رکیا، لوگ یزید دی فتح دا جشن منا رہے نے، سر نیزیاں تے نے، مستورات اہل بیت قید دے اندر نے. ایک لڑکی آئی، آ کے انہیں ایک پانی دا پیالہ پیش کیتا سیدہ زینب دی بارگاہ. اماں جی قبول فرماؤ. آپ نے وہ پانی سب تو پہلے حضرت زین العابدین نو پلایا، بعد دے اندر باقی جڑی خواتین سن انہاں نو پلایا، اور سب تو آخر تے خود نوش فرمایا. تھوڑی دیر گزری، وہی بچی دوبارہ آئی، کھجوراں دا ایک چھوٹا جا ٹوکرا لے آئی. اماں جی بھی کھجوراں قبول کرو. آپ نے وہ کھجوراں خود بھی رکھیاں، باقیاں بھی تقسیم فرما دیتیاں. تھوڑی دیر تو بعد عورتاں نہیں ہے بازار جان واسطے شال لیندیاں نے اوپر، وڈیاں چادراں جنہاں نوں اسی آنے وہ چادراں وڈیاں وڈیاں لے آئی. امی جی بھی قبول کرو. آپ نے فرمایا تیے ایڈے اوکھے ویلے پانی بھی پیایا، کھجوراں بھی کھوائیاں نہیں، کپڑے بھی لیا کے دیتے ہیں، تیری مہربانی شکریہ تیرا. کہنے لگی جی شکریہ ادا کرنا ہے نا تے میرا نہ کرو، اے میری مالکن دا کرو. مالکن مینوں آکھیا پانی لے جا، پانی لے آئی. انہیں آکھیا کھجوراں لے جا، کھجوراں لے آئی. انہیں آکھیا کپڑے لے جا، کپڑے لے آئی. او دا شکریہ ادا کرو. آپ نے فرمایا تھی ایسی قید دے اندر جاتے نہیں سکتے، چل ساڈے لو تو شکریہ ادا کر دے. جا کے تے اپنی مالکن نو کہن لگی کہ او جنال تو سامان کا لیا ہے نا وہ تیرا شکریہ ادا کرنا چاہتے ہیں. وہ بڈھی مائی صاحبہ ٹریا جاندہ نہیں، کمر جھکیے، سوٹا تیج پھڑیا، سوٹا ٹیک دی بالآخر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دے کول آ گئی. کول آ کے کہنے لگی کہ سامان میں ہی کلیا سی، پانی کھجورا کپڑے. آپ نے فرمایا اماں تیرا شکریہ، ایڈے اوکھے ویلے سانو جناب پانی بھی پیایا، کھجوراں بھی کھوائیاں نے، کپڑے بھی دیتے نہیں، تیری مہربانی. میں آکھیا نہیں اصل چ گل نہیں، یہ کیڑا کوئی میں کیتا ہے، یہ مینوں کسے دا آرڈر سی. میں تے شکر ادا کرتی ہوں کہ شکر ہے یہ آرڈر پورا ہو گیا ہے، شکر ہے یہ کسے نال کیتا ہویا وعدہ اج پورا ہو گیا ہے. اپنی زندگی دے اندر ہی شکر ہے پورا ہو گیا ہے. آپ نے فرمایا مائی یہ تے بڑی عجیب گل نہیں، تیری نکرانی دا شکریہ ادا کیتا ہے وہ آندی ہے مالکن دا شکریہ ادا کرو، مالکن دا شکریہ ادا کر دی ہے وہ آندی ہے میری جناب کسی ہور نے مینوں آرڈر لایا سی. تینوں کنے آرڈر لایا سی؟ ہن مائی نے دسیا، کہنے لگی جدوں میں جوان ہوندی سا نا، میں مدینہ پاک ہوندی سا. کہنے لگی مدینہ پاک اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دے گھر کدی آندی جاندی سا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری شہزادی سیدہ فاطمہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر جان دا بھی اتفاق ہوندا سی. سیدہ پاک نے اننے دکھاں تو بعد جدوں امی جی دا نام سنیا انج لگا جویں کسے زخماں تے ملم رکھ دتی ہے. سیدہ زینب بولیاں اماں انہاں دا ذکر ہور سنا، انہاں دا ذکر بڑا سکون دیندا ہے. اماں انہاں دا ذکر ہور سنا بڑا سکون پیا ملدا ہے. مائی نو کی چاہیدا سی کوئی اودیاں گلاں سنن والا مل گیا بڈھے بارے. مائی کہن لگی میں سیدہ پاک دے گھر جاندی سا، کدی انہاں دا جھاڑو دے دینا، کدی انہاں دے بچیاں دے کپڑے دھو دینے، کدی روٹیاں بنا دینیاں. میں انہاں دے چھوٹے چھوٹے بچے سن، ایک دا نام حسن، دوسرے دا نام حسین، انہاں دی ایک بیٹی جدا نام سی زینب. اے بچے میرے کول آ جانے، مینوں اپنی خالہ
سمجھتے سن، میرے نال بڑا پیار کرتے سن، میں اپنی گود وچ بٹھا بٹھا کے روٹیاں کھواندی سا، لیکن جدوں میں دمشق دے اندر واپس آنا سی، دمشق آنا سی، شام دے ملک آنا سی، میں سیدہ پاک دی بارگاہ گئی ہاں، اماں جی آخری سلام قبول کریو، پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے، اماں جی پتہ نہیں دوبارہ ملاقات ہون کے نہ ہون، اماں جی آخری سلام بھی قبول کری، جے کدی تیرے بچیاں دی خدمت دے اندر کوئی کوتاہی ہو گئی ہووے میں نمانی نو معاف کر دئی۔ سیدہ فاطمہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ اٹھیاں، فرمان لگیاں میرا ایک نکا جہا کام کریں گی، عرض کی امی جی اسی تواڈے بھی نوکر، اسی تواڈی ساری اولاد دے بھی نوکر، اماں جی حکم تے فرماؤ، آپ نے فرمایا تیری زندگی دے اندر دمشق دا بازار ہوئے گا، ایک قافلہ آئے گا، کچھ سرنیزیاں دے ہون گے، کچھ عورتاں قید دے اندر ہون گیاں، جے تیرے کولوں اس ویلے کچھ بن جائے تے فاطمہ والوں انہاں دی کچھ خدمت ہی کر دیں۔ میں تیرے کو کچھ بن جائے میں فاطمہ والوں انہاں دی چھوٹی جی خدمت کر دیں۔ سیدہ پاک نے جدو سنیا نا یہ سارا اہتمام تے میری امی جی فرمایا، سیدہ واہ ماں تیرے عزتاں تو قربان جاواں، یہ اپنی اولاد دا ایتھے تک پردیس دے اندر خیال رکھیا ہے۔ لوگ آندے نے مدداں نہیں کیتیاں، وہ جتنے ضرورت سی انہاں دی مدداں ہوئیاں بھی نہیں۔ میرے دوست میرے عزیز میرے محترم، مائی بھی رون لگ پئی، کہنے لگی نہیں تھی یہ کیڑیاں یاداں کراتیاں نہیں اج یاد، میرا بڑا دل کرتا ہے انشاءاللہ کوئی مدینے جاوے میں بڈڑی نو نال لے جائے، ٹریا میتھوں نہیں جاتا، بڑا دل کرتا ہے جا کے فاطمہ دے بچیاں نو دیکھاں، اپنے حسین نو دیکھاں، سیدہ زینب نو دیکھاں، ہن تے وڈے وڈے ہو گئے ہون گے، ہن تے اولاداں بھی جوان ہو گئیاں ہون گیاں۔ خیر مائی اپنا گلاں کر کے بس ہوئی، سیدہ پاک روئی جاندیاں نے، مائی بولی کہن لگی نہیں دیئے تو کون ہے، اے سر کنا دے نے، سیدہ پاک جواب دیتا نہیں اماں جنہاں نو گودیاں چبا کے روٹیاں کھوائیے او بچے وڈے ہو جانتے بھول نہیں جائیدا، اماں وہ بچے وڈے ہو جانتے بھول نہیں جائیدا۔ کہنے لگی مطلب کی ہے، کہنے لگی وہ جڑا سب تو اگے نیزے تے سر انور ہے، سب تو اونچا وہی آقا حسین دا سر انور ہے، اور میں ہی ہوں زینب جڑی تیری گود دے اندر کھیل دی رہی۔ میرے دوست میرے عزیز میرے محترم، اللہ تعالیٰ میں تو انو سب نو انہاں دا پیار نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔